دی ولادت میرے آقا دنیا دے اندر تشریف لے کے آ رہے نے میرے محبوب علیہ الصلوۃ والسلام آگے جننے بھی تکیا تکن والے نے کہ ایویں دا سی تکیا نہیں تکیا تے حضرت یوسف نو بھی سی نا اور حضرت یوسف نو رب نے حسن عطا کیتا سی اللہ دا قرآن شاہد ہے کوئی افسانے نہیں کہانی نہیں اللہ فرماتے ہیں جنہ عورتاں نے حضرت یوسف نو تکیا نا تے تک کے کہن لگیاں وقطعن ایدیہن انگلیاں کٹ لیاں وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم کہن لگیاں اے انسان نہیں اے تے کوئی نوری فرشتہ ہے اتنا صاحب حسن و جمال اے گل جدو تیری اور میری ماں ام المومنین سیدہ کائنات ماں عائشہ دے سامنے آئی نا کہ اماں جان جنہ حضرت یوسف نو تکیا سی انہاں تے اپنیاں انگلیاں کٹ لیاں سن ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا کہ ویکھیا جنہ یوسف نو انگلیاں کٹیاں تے آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں نہیں یقین آندا مقام احد نو تک لینا 70 صحابہ نے اپنی جانا قربان کر دیتیاں نے نہیں یقین آندا مقام بدر نو تک لینا مقام احد نو تک لینا مقام حنین نو تک لینا حدیبیہ نو تک لینا احزاب دے مارکے نو تک لینا میرے نبی تک صحابہ نے کدے دشمن نو نہیں پہنچن دیتا اپنی جانا نشاور کیتیاں نے میں ماضی بعید نہیں قریب دی گل کرنا آنا اس تیرے ملک دی اندر 53 دی تحریک دی اندر اس لاہور دی اندر میرے نبی دی ختم نبوت تے 10,000 لوگاں نے اپنی جان دے نظرانے پیش کیتے نے آنا ذرا ماضی قریب دی اندر تک لینا نظام مصطفیٰ والیاں نے قربانیاں پیش کیتیاں ختم نبوت تے قربانیاں پیش کیتیاں ناموس صحابہ تے ہزاراں لوگاں نے قربانیاں پیش کر دیتیاں اوے پھر بھی یقین نہ آئے تے غازی علم الدین نو تکنا غازی ممتاز نو تکنا اونا جانا دے کے ثابت کیتا ہے کہ اسی کملی والے دے پروانے آم اور پروانے دا کم میں شمع تو اپنی جان نو قربان کر دینا